او جنت جندے وچ بیماری کوئی نہیں، او جنت جندے وچ لاچاری کوئی نہیں، او جنت جندے وچ بیماری کوئی نہیں، او جنت جندے وچ لاچاری کوئی نہیں، او جنت جندے وچ مصیبت دا نا نہیں، او جندے وچ دکھاں دا جنا مو نشان نہیں، او جنت جندے وچ ندامت خواری کوئی نہیں، اداسی آوانا لزاری کوئی نہیں، او جنت جندے وچ عیشہ خوشیاں سرورا، او جنت جندے وچ عیشہ خوشیاں سرورا، او جنت جندے وچ سونیاں حورا۔ او نبی پاک دے فرمان دے مطابق ہر شے مل جائے گی، نبی پاک دے فرمان دے مطابق جیڑا دل کرے گا وہی سامنے آ جائے گا، جیڑا تمنا کرے گا وہی مل جائے گا۔ صاحب دل کہندا ہے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ میں گل لگے شروع کرنی، میں تیرا ذہن بنا رہا، ذرا محبت کر، توجہ کر، میں تینوں اگے عمل دسنے نے جیڑے عمل نال میرے مالک نے جنت دی گارنٹی عطا فرمائی ہے۔ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی اوتھے جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ، ذائقے مچھی دے لذیذ تے قرار ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، کھاندے بن تے سونے اوتھے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستوری والے لگے اوتھے گارے ہون گے، کستوری والے لگے اوتھے گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔